ایہہ دو مہمان ساڈے لیٹ آئے نیں، انہاں دا میں تعارف کرا لئیں جناب۔ مہر شعیب جپا صاحب، رئیس حافظ نانا لمبردار صاحب جناب، انہاں دے نال جناب خان صاحب دے شاگرد ہن جی، مولا دے ذاکر ہن۔ اور انہاں دے نال جناب مہر محمد افضل جپا صاحب، رئیس حافظ نانا۔ سوہنے دی آمد رب دا احسان ہے۔ سوہنے دی آمد رب دا احسان ہے، مدنی دے آیاں اے وسیا جہان ہے۔ سوہنے دی آمد رب دا احسان ہے، مدنی دے آیاں اے وسیا جہان ہے۔ محمد دے صدقے اے آمر خدائی ہے، جیندے ناں دیاں قسماں چیندا رحمان ہے۔ بہت شکریہ، بہت مہربانی۔ ہن میں سٹیج تے دعوت دیساں جناب چوہدری لیاقت علی لیاقت رجوکا صاحب، جناب آپ دلو والی۔ ہک دو شعر تہانوں سنیسن۔ گلوکار بڑے کاہلے ہن، ترائے فنکار ہن ساڈے کول جی، تے ہن مسیں کڑی والے پئے۔ کیونکہ ساڈا کلام اوہ نہیں گاونا، اسی فالتو سننے۔ السلام علیکم۔ وڈے تمام دوستاں نوں میری طرفوں السلام علیکم۔ شاعری جیہڑی ہے اک ادب ہے، انسان دے احساسات ہوندے نیں، لیکن اوہ اوہنوں ہنجوں وچ ڈھالے یا لفظاں وچ ڈھالے، اوہ اس دا کمال ہے۔ تے شاعری نوں سنن واسطے وی کجھ خاص خاص جیہڑا نا چہرے یا خاص دل ہوندے نیں، خاص روح ہوندے نیں، ہر بندہ سن وی نہیں سکدا۔ اک دو شعر سنا دینا بھئی۔ ربا جنت چا دے جینوں جنت دی لوڑ ہے۔ ربا جنت چا دے جینوں جنت دی لوڑ ہے۔ میں ڈھلی ہوئی رات دا سنگ منگنا۔ تے اوندا در ہووے، میرا سر ہووے، اجیہی کائی ترتیب تے ڈھنگ منگنا۔ پڑھے لکھے لوگ بھئی، میتھے رات معراج نہ واجب سہی، کوئی قسمت دا نواں رنگ منگنا۔ تے ہکو شہر مدینہ دسدا رہے، کیہڑی لیاقت ہور امنگ منگنا۔ مہر صاحب دی فرمائش تے انہاں آکھیا دہرا دیو بھائی۔ ربا جنت چا دے جینوں جنت دی لوڑ اے، میں ڈھلی ہوئی رات دا سنگ منگنا۔ تے میرا سر ہووے، اوندا در ہووے، اجیہی کائی ترتیب تے ڈھنگ منگنا۔ تے میتھے رات معراج نہ واجب سہی، کوئی قسمت دا نواں رنگ منگنا۔ تے ہکو شہر مدینہ دسدا رہے، کیہڑی لیاقت ہور امنگ منگنا۔ تے دوہڑا عام روٹین نال، جیہڑے پڑھے لکھے ہن نا بندے، او تھوڑی جیہی توجہ کرن۔ بھائی، میرے خواباں چ جو جو لکھیا ہا، مہر جی، میرے خواباں چ جو جو لکھیا ہا، تیتھوں کر قربان نہ سگیوم۔ میرے خواباں چ جو جو لکھیا ہا، تیتھوں کر قربان نہ سگیوم، تے تیرا قافلہ انج ترتیب وچ آ، میں پلکاں تان نہ سگیوم۔ تے حالات دی لیاقت سپیاں چوں میں موتی چھان نہ سگیوم۔ تے میرے پراں پراں سجدے گل ہو گئے، تینوں میں پہچان نہ سگیوم۔ تے دوہڑا ہے، مہر صاحب توجہ کرنی، پڑھے لکھے بندے۔ دوہڑا ہے بھائی مہر جی، چلو خواب ہی سہی، چلو خواب ہی سہی، تیرا ناں لکھ کے میں لیاقت دل ولچا نہ لئیں۔ چلو خواب ہی سہی، تیرا ناں لکھ کے میں لیاقت دل ولچا نہ لئیں۔ رکھ دھڑکن تے تصویر تیری، میں تاج محل شرما نہ لئیں۔ تے تیری زلف نوں لکھ لکھ آوارہ، تیری زلف نوں لکھ لکھ آوارہ، کائنات نوں میں الجھا نہ لئیں۔ تے تینوں لیلیٰ سمجھ کے چند گھڑیاں میں مجنوں خواب سجا نہ لئیں۔ تے مہر جی دوہڑا، توجہ کرنی بھائی، بھاویں نہیں دسدا، چلو کوئی گل نہیں، بھاویں نہیں دسدا، چلو کوئی گل نہیں، اوندے راہ تے اکھیاں تن چھوڑو۔ تے مینوں ویچ کے جتنے پھل ڈھیندن، مینوں ویچ کے جتنے پھل ڈھیندن، ہر کوچہ کر گلشن چھوڑو۔ تے اوندی آمد عام معمولی نہیں، بت مورت مندر بھن چھوڑو۔ کجھ خواب وی لیاقت سچ ہوندے ہن، میرے پیراں چ گھنگرو بنھ چھوڑو۔